بعد نبی دے بنت نبی کو جڑا حق ملے آئے درباروں کچھ مسجد وچ تقسیم تھی آئے کچھ مسجد پاک دے باہر آزاد مجلس ہے آزادارو اس تو بڑا مصائب اور کوئی نہیں جڑا رہ گیا وہ کتھے ملیا کچھ ملیا حسان دے میاں تے ہوتے جدا تیر چھٹے چودھاروں کچھ ملیا شام دی ملکاں کو وچوں شام والے